ایسی حقیقت ہے جیہنے بھارت دے پورے جنگی بیانیے دی جیہڑی بنیاد ہے نا، اوہنوں ہلا کے رکھ دتا ہے۔ ایہہ رپورٹ امریکی کانگریس دی ہے، جیہنے اندر دی پوری کہانی پیش کیتی ہے۔ امریکی رپورٹ وی اس چیز نوں تسلیم کردی پئی ہے کہ جی پاکستان نے بھارت نوں دھوتا سہی ہے۔ ایہہ گل بھارت واسطے صرف ناکامی نہیں ہے، بلکہ پوری دی پوری اک سٹریٹجک شرمندگی وی ہے۔ اوہنے منہ تے اپنے کالک ملی ہوئی ہے، اوہنوں کوئی فرق نہیں پیندا۔ چینی دفاعی نظام تے جدید میزائل سسٹم، پاکستان نے اوہناں دا عملی طور تے استعمال کر کے دنیا نوں ایہہ چیز وکھائی ہے کہ اس خطے دے وچ طاقت دا توازن کس طرف جا رہیا ہے۔ بھارت ہن مکمل طور تے ایہہ چیز من چکیا ہے کہ پاکستان ہن صرف اک ملک نہیں ہیگا۔ چین دے نال مل کے اوہ اک مکمل طور تے سٹریٹجک بلاک دی شکل اختیار کر چکیا ہے۔ تاں کر کے بھارت دی جیہڑی نینداں نیں نا، اوہ حرام ہوئیاں پئیاں اے، نیند نہیں آ رہی۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج میں تہانوں اوہ حقیقت جیہڑا نا اوہ دسن لگی ہاں، جیہڑی میں ایتھے گھڑ کے خود نہیں بنائی ہیگی۔ ایہہ فیکٹس اینڈ فائنڈنگ نال گل ہوئے گی اور اک ایسی حقیقت ہے جیہنے بھارت دے پورے جنگی بیانیے دی جیہڑی بنیاد ہے نا، اوہنوں ہلا کے رکھ دتا ہے۔ ایہہ رپورٹ امریکی کانگریس دی ہے، جیہنے اندر دی پوری کہانی پیش کیتی ہے۔ جی ہاں، امریکی کانگریس، اوہنے پہلی واری کھل کے تسلیم کیتا ہے کہ مئی دی 4 دن دی جیہڑی جھڑپ سی، اوہدے وچ فوجی برتری پاکستان نے حاصل کیتی ہے۔ اک کانگریس دی رپورٹ کہہ رہی ہے۔ اور ایہہ گل بھارت واسطے صرف ناکامی نہیں ہے، بلکہ پوری دی پوری اک سٹریٹجک شرمندگی وی ہے۔ لیکن اوہنوں کوئی فرق نہیں پیندا۔ اوہنے منہ تے اپنے کالک جیہڑا نا اوہ ملی ہوئی ہے، اوہنوں کوئی فرق نہیں پیندا۔ بھارت بے شرم ہویا ہویا۔ رپورٹ ایہہ وی کہندی ہے کہ پاکستان نے اس دوران اوہ کچھ کر کے وکھایا ہے جیہڑا بھارت دی سمجھ چ ہی نہیں آ سکیا۔ چینی دفاعی نظام، چینی ٹیکنالوجی تے جدید میزائل سسٹم، پاکستان نے اوہناں دا عملی طور تے استعمال کر کے دنیا نوں ایہہ چیز وکھائی ہے کہ اس خطے دے وچ طاقت دا توازن کس طرف جا رہیا ہے، اوہدا جھکاؤ جیہڑا اوہ کس طرف ہے۔ ہن بھارت دا پورا دا پورا پروپیگنڈا، پورا بیانیہ، ایہہ پورا دا پورا فلمی ڈرامہ 4 دن دے اندر اندر امریکہ نے، اک کمیشن نے کھارے پانی طرح ایہنوں سامنے لیا کے رکھ دتا وی ایہہ لو۔ لیکن فیر وی بھارت نے تسلیم نہیں کرنا۔ اور سب توں دلچسپ گل ایتھے ایہہ نہیں ہیگی کہ پاکستان نے برتری حاصل کیتی، اصل گل ایتھے ایہہ وی ہے کہ چین نے اسی دوران اپنے دفاعی سسٹمز نوں لائیو بیٹل فیلڈ دے اتے ٹیسٹ کیتا ہے۔ گیم پے گئی جے فیر۔ یعنی بھارت دے خلاف عملی جنگی ماحول دے وچ چین نے آپدے ہتھیاراں دا اک قسم دا تجربہ وی کیتا ہے۔ ایہہ بڑی غور طلب گل ہے ویسے۔ ہن تسی ایہہ سوچو کہ بھارت واسطے اس توں وڈی تذلیل کی ہو سکدی ہے، اس توں وڈی بے شرمی اوہدے واسطے کی ہو سکدی ہے؟ اک پاسے تاں پاکستان ایہدے دعویاں نوں زمینی سچائی دے نال نال جواب دیندا پیا ہے تے دوجے پاسے چین پوری صورتحال نوں اپنی دفاعی ٹیکنالوجی وکھا کے تے استعمال کردا پیا۔ یعنی چین جیہڑا ہے اوہ بھرپور پاکستان دا ساتھ دے رہیا ہے۔ اچھا، ایہہ وی چیز اوہناں نوں بڑی بری لگدی ہے کہ چین پاکستان دے نال کیوں کھڑا ہوندا ہے۔ امریکی رپورٹ مزید اگے جا کے ایہہ وی چیز کہندی ہے کہ پاکستان دا ردعمل زیادہ منظم سی، ایہہ اوہناں نے تسلیم کیتا ہے، زیادہ مؤثر سی اور سٹریٹجک وی سی۔ بھارت دے جنے وی دعوے کیتے گئے، اوہناں وچ اک وی میدان دے وچ سچ ثابت نہیں ہویا۔ اور ایہی اوہ مقام سی جتھے امریکی اداریاں نے صاف صاف ایہہ چیز لکھی ہے کہ پاکستان نے اپنے دفاعی بجٹ دے وچ اضافہ کر کے چینی ہتھیاراں نوں جیہڑا نا اوہ اک ہور، اوہناں نوں لے کے آ کے تے اک اپنے ملٹری نوں مزید متوازن وی کیتا ہے تے اوہدے وچ مزید ڈسپلن وی لے کے آیا ہے اور خطے دے وچ اپنی پوزیشن نوں سٹرانگ وی کیتا ہے، جیہدے کر کے دوجے ملکاں دے اتے اک خطرناک قسم دے اثرات وی مرتب ہوئے نیں۔ ہن گل کردے ہاں کہ چین تے پاکستان دے تعاون دی۔ بھارت مسلسل ایہہ چیز کہندا ہے کہ چین نے پاکستان نوں لائیو ان پٹس دتیاں نیں۔ سمجھدے ہو تسی؟ یعنی حقیقی وقت دی معلومات اوہ پہنچائیاں نیں چین نوں۔ تے ہن ایہہ سوچو کہ اگر ایہہ گل بھارتی فوج دے نائب سربراہ، یعنی اوہ اگر خود کہندا پیا ہے، تے ایہدا مطلب فیر کی ہو سکدا ہے؟ کڈھ لو ایہدا مطلب۔ جناب، ایہدا مطلب ایہہ ہے کہ بھارت ہن مکمل طور تے ایہہ چیز من چکیا ہے کہ پاکستان ہن صرف اک ملک نہیں ہیگا، بلکہ چین دے نال مل کے اوہ اک مکمل طور تے سٹریٹجک بلاک دی شکل اختیار کر چکیا ہے۔ تاں کر کے بھارت دی جیہڑی نینداں نیں نا، اوہ حرام ہوئیاں پئیاں اے، نیند نہیں آ رہی۔ اور اس بلاک دی طاقت دا مظاہرہ دنیا دی سب توں وڈی طاقت یعنی امریکہ نے اپنی رپورٹ دے وچ وی درج کر دتا ہے۔ ہن اوہ وی کم سامنے آ گیا اے۔ یعنی امریکی رپورٹ وی اس چیز نوں تسلیم کردی پئی اے کہ جی پاکستان نے بھارت نوں دھوتا سہی اے۔ بھارت دا ایہہ دکھ دگنا ہوندا جا رہیا اے۔ اک تاں جھڑپ دے وچ برتری پاکستان نوں لبھ گئی، دوجے پاسے چین اپنی صلاحیت وی آزما کے تے نکل گیا۔ میں تہانوں سٹارٹ چ کہیا سی نا بئی گیم پے گئی اے۔ تیسرا ایہہ ہویا کہ امریکہ دی رپورٹ نے بھارت دی پوری فلمی جنگ نوں اصل چہرے دے نال پیش کرتا اے۔ یعنی بھارت اگر کچھ کہندا اے تاں وی اوہدی ساکھ جیہڑی اے ہن اینی کمزور ہو چکی اے کہ اوہدا اثر کوئی نہیں ہونا۔ اوہ تاں تہانوں پتہ ہی اے کہ عالمی سطح دے اتے کوئی وی اوہنوں سنجیدگی نال نہیں لے رہیا۔ اس توں ودھ کے بھارت واسطے ہور کی شرمندگی ہو سکدی اے کہ ہن اوہنوں تھاں تھاں تے، تھاں تھاں تے بے عزت ہونا پے رہیا۔ پاکستان دا فائدہ ایہہ اے کہ اوہنے اپنی کامیابی دا ڈھول نہیں پٹیا کہ اسیں آہ کیتا، اسیں آہ کیتا۔ پاکستان نے زمین دے اتے اپنی صلاحیت وکھائی اے، بڑی خاموشی دے نال اور بڑے پروفیشنل انداز دے نال۔ نہ کوئی دھمکی دتی اے، نہ کوئی فلمی جملے بولے اے، نہ کوئی جھوٹے دعوے کیتے اے، صرف اور صرف اک مؤثر تے تیز رفتار ملٹری رسپانس جیہڑا پاکستان نے دتا اے بھارت نوں۔ اور اوہ چیز اے جیہڑی دنیا نے دیکھی اے، جیہدے کر کے پاکستان دی پوزیشن مزید مضبوط ہوئی اے۔ اچھا، دوجے پاسے بھارت اے، اوہ ہجے وی ٹریلر، فلم، پکچر، سیولائزیشن دی جیہڑی اوہ کہانیاں نیں نا، اوہدے وچ ہی پھسیا ہویا اے۔ لیکن جدوں ایہہ رپورٹ امریکی کانگریس دی آ جائے تے نہ فیر ٹریلر کم کردا اے، نہ فیر ٹک ٹاک دے نعرے کم کردے اے۔ اصل گل تاں فیر اوہی ہوندی اے جیہڑی میدان چ نظر آوے فیر بندے نوں۔ اور میدان تہانوں پتہ ہی اے کہ پاکستان نے ماریا اور بھارت نے منہ دی کھادی اے۔ بھارت دی ہر جگہ تے توئے توئے ہوئی اے اور مزید اگے ہوندی رہے گی۔ تہاڈا ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔